لالچ بھی ہوتا ہے اللہ لالچ کا ڈر پاتے پتا لگ گیا اللہ تیرے عذابوں کو ڈر دے میں کہ سونیا لالچ انہوں کا فرمایا انہوں لالچ میرے جنت دائے کیوں نہیں ساری رات سو کے گزارتے انہوں میرے جنت دا لالچ سبحان اللہ اور کچھ گن ویکھے جاتے ہیں آمنہ دے لال علیہ السلام اللہ نے اگر ساری کائنات کا سردار بنایا آپ دے سر پاک دے نبوت کا ہی نہیں بلکہ اللہ نے ختم نبوت کا تاج عطا فرمایا جتنے نبی پہلا تشریف لے آئے نے ہر نبی نو اللہ نے ایک نبوت والا تاج عطا فرمایا لیکن سارے محبوب علیہ السلام کی عظمت اور شان اور مرتبہ یہ کہ اللہ نے سارے محبوب علیہ السلام نو دو تاج عطا فرمائے نے ایک نبوت کا تاج ہے اور دوجا ختم نبوت کا تاج ہے اور یہ کا مطلب یہ نہیں کہ کیا اتنی عظمت اور اتنا شان اللہ نے عطا فرمایا تو کیا میرے آقا علیہ السلام کی عظمت شان لے کے ٹھنڈی نیند ستے رہنے یا آپ محض استراحت رہنے میں ٹھیک ہے شان مل گیا مقام مل گیا بس ان آرام کرنا چاہیے نا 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 اگر اللہ نے میرے پیغمبر نو عظمت شان تے مرتبہ تے رفت عطا فرمائی ہے تو یہ شکرانے دے طور پہ حضور علیہ السلام نے پھر ساری زندگی ایک لمحہ بھی اللہ کی یاد تو غافل ہو کے نہیں گزاریا آپ نے ہمیشہ اپنے اللہ کی عبادت کے اندر وقت گزاریا میرے بھائیوں میرے برادر آج دس عظیم الشان خطبہ جمعہ اندر میں انشاءاللہ الرحمن اس حوالے نالی اپنی معروضات اور گزارشات پیش کروں گا کہ پیغمبر علیہ السلام کی عبادات پیارے پیغمبر علیہ السلام راتاں دی تاریکی اندر دن دے اجالے اندر بھی اور پھر بالخصوص رات دی تاریکی اندر آمنہ دے لال علیہ السلام کس انداز نہ اپنے اللہ دی عبادت دے اندر مصروف رہی دے عبادات مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آئیے در اللہ جلال والی کرام دے قرآن دے الفاظ نو بڑی محبت دے بڑے پیار نال سماعت فرما کے لے جانا پروانے ہو قرآن دے ہو آئیے ذرا قرآن کا ایک مقام ذیشان نور فرمانا اللہ ذوالجلال والی کرام فرمانے میں اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دے اللہ فرمانے میں فَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ کہہ دے ہو سبحان اللہ کہو گے تے گل بنے گی گوڑے چھڑ دو جنہ گوڑے بڑے نے اللہ دے گھر چ بیٹھ کے سبحان اللہ الحمدللہ کوئی نہ کوئی تے کرنا پینا ہے پھر تانوں قرآن سنو اپنی محبت کا اظہار فرماؤ اللہ ذوالجلال فرماندے میں فَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ فَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ فَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ وَكُن مِّنَ السَّاجِدِينَ اے میرے سونیا محبوبہ تسی اپنے رب دیاں حمداں سلاماں بیان کرتے ہی رہا کرو سونیو اپنے رب دیاں تعریفاں کرتے رہا کرو کہ ہمیشہ نمازی بن کے ہمیشہ اللہ دے سامنے سجدے کرنے والے
بندے آدھے اندر ہی اپنا شمار رکھے آدھے. اور اگلی گل فرمایا فَعْبُدْ رَبَّكَ فَعْبُدْ رَبَّكَ سونےو اللہ دی عبادت ہی کرتے رہا کرو. سونےو اپنا زیادہ وقت جڑا ہے اللہ دی یاد اندر اللہ دی عبادت اندر گزاریا کرو. کنی دیر تک اللہ دی عبادت کرتے رہنا. فرمایا حتی یاتیکل یقین حتیٰ کہ تانوں موت دا پیغام آ جائے. یعنی زندگی دے آخری سانس تک محبوب سونے تسی اپنے اللہ دیاں عبادتاں کردیا رہنا ہے. نہیں سمجھ آؤ میرا دل کرتا ہے میں تانوں اللہ دے قرآن دا ایک اور مقام سنا دیا. اللہ فرماندے میں یا ایھا الناس اعبدوا قرآن دے قرآن یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون. محبوب سونے اور اعلان فرماتے ہو نا کہ لوگوں اپنے رب کی عبادت کرتے رہے. آج کہ جس رب نے تانوں سارے انہوں پیدا فرمایا ہے. قرآن کا ایک اور مقام سننا یہ پہلا سپارہ 14واں سنیا دے. یہ سپارہ پہلا سنیا دے اور سپارہ 5واں نکل آیا. اللہ ذوالجلال فرمانے میں فَعْبُدُ اللَّهَ سونے ہو عبادت اپنے اللہ دی کرتے رہا دے. وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَالْجَارِ ذِي الْقُرْبَى وَالْجَارِ الْجُنُبِ وَالصَّاحِبِ بِالْجَنبِ وَابْنِ السَّبِيلِ وَمَا مَلَكَتْ أَيْمَانُكُمْ إِنَّ اللَّهَ لَا يُحِبُّ مَنْ كَانَ مُخْتَالًا فَخُورًا. یہ میرے محبوب پیغمبر اللہ کی عبادت کرنی ہے. یہ سونے آئے نانو کہہ دیو وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا کہ کدے اللہ دی ساتھ نہ شرک نہ کرے. آجے میرے بھائی میرے برادر آئیے ذرا اللہ دے قرآن کا ایک اور مقام سے مات فرمانا. اللہ میں تیرے قرآن دیا آیاتاں تو قربان جاواں. اس جگہ دے اللہ ذوالجلال والی کرام نے اپنے نیکوکار بندیاں کا تذکرہ تے اللہ نے انہاں دی عبادت کا تذکرہ فرمایا. سننا ذرا سپارہ ہی کیا. اللہ فرماندے میں انما یؤمن بآیاتنا الذین اذا ذکروا انما یؤمن بآیاتنا الذین اذا ذکروا بها خروا سجدا وسبحوا بحمد ربهم وهم لا يستكبرون.
कलाबां विच नहीं गुजरदियां अल्लाह वालियां दियां रातां अल्लाह दियां नाफरमानियां करदियां नहीं जे गुजरदियां बल्कि अल्लाह जुल जलाल दे प्यारे ते अल्लाह दे मुकर्रब अल्लाह दे प्यारे होने इज़हार सुकरू बिआखरो सुजदन वसब्बहु बिहम्दि रब्बिहिम वहुम ला यस्तकबिरून। कौन अल्लाह वाले कि जिन्हां दे सामने जदों अल्लाह दा कुरान पढ़िया जाता है जिन्हां दे सामने जदों अल्लाह दे कुरान दियां आयतां आउंदियां ने कुरान सुनते ने ते कुरान पढ़ते ने ते नाले सजदियां च डिग पैंदे ने ते नाल अपनियां ज़बानां चों आंदे ने वसब्बहु बिहम्दि रब्बिहिम नाले अपने रब सामने रोंदे ने नाल अपने अल्लाह दियां तस्बीहां बयान करदे ने यार अल्लाह वाले ने इन्हां दियां रातां किंज गुजरदियां ने ताता जाफा जुनूबुहुम। हाँ कुरान में तेरी अज़मत तो कुर्बान जावां अल्लाह करे कि किते कुरान बा तर्जुमा पढ़िया करो ताता जाफा जुनूबुहुम अनिल मज़ाजिर यदूना रब्बहुम खौफन व तमअन व मिम्मा रज़क़नाहुम युनफ़िक़ून। अल्लाह वाले जदों रातां नूं सौंदे ने ये सारी सारी रात अल्लाह वाले सोते नहीं गुजार देंदे ओए असां ते क्यों सौने इशा दे बाद 12-1 बजे तो पहले तो सौंदे ही नहीं ये क्यों सराहने बांध दी है इधर सुबह दा सूरज निकल आया जालिम ने सारी रात सुतियां गुजार दी है और कलवेड़े दे बासियों इरदा गिरदो आने वाले हो परवाने हो यार मैं कहा करना वो बंदा बड़ा ही बदनसीब बंदा जिदी फजर सुतिया लग जाए दुआ करो अल्लाह सानू सारियां नू पिछली रात दा जागना नसीब फरमा दे। हाय हाय ते जेड़े अल्लाह वाले ने ताता जाफा जुनूबुहुम उन्हां दे पहलू बिस्तरिया ते नहीं लगदे ये नहीं एक पासे सोता ते सोता ही रह गया अल्लाह वाले एंड करवटां बदलदे ने कदे सच्चे करवटां बदलदा है कदे खब्बे करवटां बदलदा है नाल सुभान अल्लाह अल्हम्दुलिल्लाह पढ़ी जांदा है ये बार बार उठदा फिरदा कदे घड़ी वल तकदा किते मेरी तहज्जुद ना गुजर जाए किते मेरी फजर ना गुजर जाए ताता जाफा जुनूबुहुम अनिल मज़ाजिर यदूना रब्बहुम। हाय कुरान तेरे तो कुर्बान जावा अपने रब नू पुकार देने ये केड़ी चीज है जेड़ी उन्हां दे पहलू बिस्तरियां ते नहीं लगन देंदी खौफन व तमअन। एक खौफ है और एक तम है अल्लाह खौफ का फरमाया मेरे तो डर पे उठ पैंदे ने जिन्हां नूं पता कि असा किसी अदालत के कटहरे में पेश होना है ना वो बंदे सारी रात सौ के नहीं गुजारते फरमाया खौफन डरते ने जहन्नम दे अज़ाब दो खौफन डरते ने कब्र दे अज़ाब दो सारी रात क्यों नहीं सौंदे इन्हां दे जिस्म इंज करवटां बदलदे ने सारी रात क्यों नहीं सौंदे खौफन ये डरते रहते ने
रब दे असा बंद हो तमान ते नाल तमा भी हो छट मंची ना नींद प्यारी कर आकर वेड़े वालिया एडियां लंबियां रातां ने सर्दियां दियां ते बद नसीब सारी रात सुतिया पिया गुजारदा छट मंची ना नींद प्यारी कर आ सजाते असवारी कर बिच सजदे रो रो सारी कर उदा रो रो अर्श हिला दे तू साई वहदत नाद बजा दे तू और दिल कुदसियां दे तड़पा दे तू रब्बा की हनेरी खुल गई है तेरी खलकत तैनों भूल गई है तेरे नबी दी उम्मत रुल गई है ऐना दे हालत रहम कमा दे तू। और गल सुनो वावा लस्सदी रात गया हमें अंदर और कितने मजा चख के वेखते सही ना ऐसे मेरे मजमे च कई ऐसे मेरे बुजुर्ग होंगे यहाँ जेड़े रातां नूं उठदे ने ते अपने मालिक नूं मनांदे ने ये ते किसे उस अल्लाह वाले नूं पुछया करना कि जिन्हों पिछली रात दा जागना नसीब हो जाए वावा लस्सदी रात गया हमें अंदर वावा कुतनी पाक कलाम अंदर नशे वावानी ऐसे नशे वावानी ऐसे जाम अंदर साकी दे एक प्यास बुझाने लो और वावा लस्सदी रात खलोने वावा लस्सदी रात खलोने दी हाथ बन के कैदी होने दी प्यारे रब दे अगे रोने दी वावा सदके सरवाने नो मेरे भाई मेरे बरादर अल्लाह वाले आंदियां रातां सुतियां नहीं गुजर जांदियां अल्लाह वाले आंदियां रातां अपने मालिक के सामने खलोतियां ते रोतियां गुजरदियां नहीं समझे आओ मेरा दिल करता है मैं तुहानू अल्लाह के कुरान का एक और मकाम सुना देवां आ सुनो ते अल्लाह का कुरान इस 12 निकल आया अल्लाह जुल जलाल फरमाते ने मेरे महबूब पैगंबर जनाब मोहम्मद बड़ोदरा प्यार सल्लल्लाहु अलैहि वसल्लम भाई मातुर रहमान अल्लज़ीना यमशूना अलल अर्ज़ हवना व इज़ा ख़ातबहुमुल जाहिलूना क़ालू सलामा वल्लज़ीना यबीतूना लिरब्बिहिम सुज्जदन व क़ियामा वल्लज़ीना यक़ूलूना रब्बना अस्रिफ अन्ना अज़ाब जहन्नम इन्न अज़ाबहा काना गरामा इन्नहा साअत मुस्तक़र्रन व मुक़ामा वल्लज़ीना इज़ा अनफ़क़ू लम युस्रिफू व लम यक़तुरू व काना बैना ज़ालिका क़वामा वल्लज़ीना ला यदऊना मअल्लाहि इलाहन आखर व ला यक़तुलूना अन-नफ्स अल्लती हर्रमल्लाहु इल्ला बिल हक़्क़ व ला यज़्नून व मन यफ़अल ज़ालिका यल्क़ा अज़ाब
یمشون علی الارض ہونا جدو اللہ دی زمین پہ چل دے میں آکڑ کے نہیں چل دے تکبر نہ نہیں چل دے فخر نہ نہیں چل دے بلکہ عاجزی نال انکساری نال اللہ دی زمین پہ چل دے میں جدو اس انداز نہ مومن چلتا ہے پھر زمین بھی ہر قدم پہ بدلے سبحان اللہ پڑھتی ہوئے گی جدو اللہ والے زمین پہ چل دے میں زمین بھی ہر قدم پہ بدلے الحمدللہ پڑھتی ہوئے گی جدو چاہلہ آمنا سامنا ہوتا ہے اللہ والے چاہلہ نہ چاہل نہیں بن جاتے اگلی گل سن لو والذین یبیتون لربہم سجداً وقیاما اللہ والے ہونے کہ جڑے اپنے رب دے سامنے کدے قیام اندر کھلوندے میں کدے سجدے پہ جاندے میں کدے رکوع کو جاندے میں اپنے مالک نو مناندے میں تے نال آندے میں والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم نال اپنے رب کو دعا کردے میں عرشاں والے ربا سانو جہنم دی آگ تو محفوظ فرما دے اللہ والے دیا خوبیاں کہ اللہ والے اپنے مالک نو مناندے میں اپنے رب دیا عبادتاں دے اندر اپنا وقت گزار دے میں میرے بھائی میرے برادر نہیں سمجھے آؤ میں قرآن دا ایک اور مقام سنا دیا ہے اس پارا چھپیاں نکل آیا دے سنیے ذرا اللہ کا قرآن اللہ فرمانے میں ان المتقین فی جنات وعیون پھر کہو سبحان اللہ اور قرآن سن کے سبحان اللہ نہیں آکھنا پھر کدو آکھنا ذرا مل کے کہو سبحان اللہ بولیا کرو قرآن پہ بولیا کرو جدو قرآن قیامت نو ساڈا سفارشی بنے گا آج قرآن دی عظمت وچ بولے گا کہ قیامت نو اللہ کا قرآن تیرا سفارشی بن جائے گا ان المتقین فی جنات وعیون ان المتقین فی جنات وعیون آخذین ما آتاہم ربہم انہم کانوا قبل ذالک محسنین کانوا قلیلا من اللیل ما یہجعون وبالاسحار هم يستغفرون ترجمہ سن لو ترجمہ ان المتقین فی جنات وعیون جڑے متقین تے اللہ والے اور جنہ دیا راتاں رب سامنے کھلو کے گزردیاں یہ جدو قیامت والے دن اللہ دے دربار میں جاؤں گے تے اللہ فرماندے نے اسی نواز دے ایسے باغات رکھے نے جنہاں وچ چشمے چلن ایسے باغات میں جنہاں وچ چشمے پہ چلدے نے نہراں پہ چلدیاں نے جدوں یہ جنت وچ داخل ہون گے آخذین ما آتاہم ربہم انہم کانوا قبل ذالک محسنین انہاں نو دسیا جائے گا او جڑا دنیا دے اندر رب نو مناندے رہے ہو او جڑا اپنے رب دے سامنے روکے گزارتے رہے ہو ادھی رات نو تکے کھاتے مسجداں ول آؤندے رہے ہو اینا سردیاں دیاں ٹھٹھیاں راتاں دے اندر اینا
ٹھنڈے پانیاں نال وضو کر کے آکے تہجد پڑھتے رہے ہو، آکے فجر پڑھتے رہے ہو، آکے نمازاں پڑھتے رہے ہو، آج اونا محنتاں دا تانوں اے اللہ صلہ عطا پیا کردا ہے۔ اللہ انہاں اینا شان کعبے کو ملن دیا، اصل خوبی کی ہے، فرمایا ربانی میرا قرآن پڑھ کے سنا دے، قالوا قلیلا من اللیل ما یہجعون۔ اصل بجائے ہوئے گی یہ راتانو سو دے تھوڑا سن دے رب واسطے جاگ دے زیادہ سن، راتانو سو دے تھوڑا سن دے رب نو منان دے زیادہ سن، وَبِالْعَسْحَارِ هُمْ يَسْتَغْفِرُونَ۔ فجر دے ٹائم، سحری دے ٹائم، تہجد دے ٹائم سو کے نہیں سان گزار دے، پچھلیاں راتانوں بیٹھ کے رب کولوں معافیاں مانگ دے سن۔ دعا کرو اللہ رحمت فرمائے تے کسے پچھلی رات کا جاگنا نصیب ہو جائے۔ میرے بھائیو میرے برابر نہیں سمجھے، آؤ ذرا اور اللہ ذوالجلال والاکرام آمنہ بلال علیہ السلام اپنے نبی نو آرڈر دے، پہلے تے عام مومنہ نو آرڈر ہو رہے ہیں نا کہ نمازہ پڑھو، تہجدہ پڑھو، اللہ دیاں عبادتاں کرو، تے ہن میرے نبی دی واری آ گئی ہے، فرمایا وَعْبُدْ رَبَّكَ حَتَّىٰ يَأْتِيَكَ الْيَقِینُ۔ سونے اپنے رب دیا عبادتاں تسی کرتے رہو حتیٰ کہ تسی دنیا دا سفر مکا جاؤ۔ سونے ساری رات اپنے رب نو منا دیا، ساری زندگی اپنے مالک دی یاد اندری گزاریا۔ میرے نبی نو آرڈر ہو رہا، قرآن کا ایک اور مقام اللہ فرماتے میں یا ایھا المزمل، بطور خاص اللہ آمنہ بلال نو آرڈر دے رہے، فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ سونیا محبوبہ ساری رات سو کے نہ گزاریا دے، رات کا کچھ حصہ جیڑا ہے اپنے رب نو منا دیا کرو۔ اور میں قربان جاواں میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ ذوالجلال بے پاک پیغمبر علیہ السلام بے متعلق میری تے تواڈی اماں جان سیدہ ماں کی عائشہ صدیقہ طیبہ طاہرہ مبلغہ معلمہ رضی اللہ تعالی عنہا، ماں کی عائشہ فرماندیاں نے آمنہ بلال علیہ السلام ساری رات اپنے رب نو منا دیا گزار دے، ساری رات میرے پیغمبر رو دیا گزار دے، اتنے لمبے قیام کر دے، اتنیاں لمبیاں عبادتاں کر دے کہ میرے نبی دے پیراں تے سوجاں پہ جاندیاں نے، پیراں تے فلم بن جاندے میں، پیر سوچ جاندے میں۔ ایک دن میری تے تواڈی اماں جان سیدہ عائشہ عرض کر دیا نے، اللہ دے پیارے نبی جی خریت ہے وینا تواڈی ذات ہوے جنہ دا گناہ ہے ہی کوئی نہیں۔ اے اللہ دے نبی جی، اللہ ذوالجلال والاکرام نے تانوں سارے جگ دا سردار بنایا ہے، اللہ نے تانوں سارے جگ دا امام بنایا ہے کہ سونے تواڈی ذات ہوے جنہ دے بارے اللہ نے فرمایا انا
فتحا مبینا لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر ویتم نعمتہ علیک ویہدیک صراطا مستقیما سونے ہو تو ہی ساتھ ہوئے کہ جنہ دے اگلے پچھلے ایڈوانس اللہ نے سارے گناہ معاف کر چھڑے میں سونے ہو تو ہٹا گناہ دے ہے کوئی نہیں آقا راتاں نو عبادتاں تے ساڑھے ورگے گناہگار کر اسی ساری رات رب سامنے روتے ہیں گزار دے میں اور میرے پاک پیغمبر علیہ السلام نے اہم ماں دی عائشہ صدیقہ نے چہرے پہ نظرہ کٹیا میں میرے آقا علیہ السلام فرماتے ہیں عائشہ افلا اکونا عبدا عائشہ میں کیوں نہ اس رب دا شکریہ ادا کراں کہ جن نے مینوں ساری کائنات دا سردار بنا دیتا ہے اور جس نبی دا کرنے والے ہو یار جس نبی دا گناہ کوئی نہیں اور ساری رات اللہ دی عبادت اندر گزارتا ہے میں ساڑھے کوڑے ورگے جیڑے گناہاں میں چلی بڑے بھی بڑے ہیں ساڑھیاں راتاں سٹیاں گزر جانیاں ہیں کہ نبی دیاں راتاں مالک کے سامنے کھلوتیاں تے روتیاں گزر دیاں ہیں آمینہ تے لال دیاں راتاں کی جو گزر دیاں ہیں اور کٹن راتاں مسلے دے دے رکھو کٹن راتاں مسلے دے کٹن راتاں مسلے دے کھلوتیاں پیر سوچ جاور خدا کے نچا کی دنا دیکھو میرے کٹن راتاں مسلے دے کھلوتیاں پیر سوچ جاور خدا کے نچا کے دنا خدا کے نچا کے دنا عبادت ہو چاہی ہوئے اور جڑے کولا گئے ہو صحابہ بنے جڑے کولا گئے ہو صحابہ بنے اور ٹکٹ جنت دے سونا آتا گیا ٹکٹ جنت دے سونا آتا گیا اللہ فرماتے میں فابد رب کا سونے ہو اپنے رب دی عبادت دے اندر اپنی راتاں گزاریا کرو اپنے رب نو مناتے ہو اپنی زندگی دے لالو نہار گزاریا کرو اللہ اللہ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم پیارے پیغمبر علیہ السلام میرے نبی اپنے اللہ کے سامنے کھڑے میں میرے پیغمبر قیام کے اندر میں میرے آقا نالے پڑھی جا رہے میں قرآن پڑھی جا رہے میں نالے روئی جا رہے میں آم پڑھی جا رہے میں رب انہم اصلنا کثیرا من الناس فمن تبعنی فإنه منی ومن عصانی فإنك غفور رحیم میرے نبی نالے قرآن پڑھی جا رہے ہیں کہ نال نوافل پہ پڑھی جا رہے ہیں نال روئی جا رہے ہیں فَإِنَّهُمْ عِبَادُكَ
اگر انہوں عذاب کرے گا تے آخر بندے دے تیرے نے سونے آدھے انہوں معاف کرے گا تے تینوں کون پوچھن والا ہے میرے آقا آمینہ بلال علیہ السلام روئی جا رہے میں آسمان تو جناب جبریل آگا میں شبانہ رب کہہ رہا جبریل جی جی رب جلیل کی آڈر فرمایا جا زمین میں جا میرا نبی روئی جا رہا ہے میرے نبی نو پوچھنا محبوب سونے کیوں روئی جا رہے ہو جناب جبریل آگا میں اللہ نے پیارے نبی جی رب پوچھ رہے کیوں روئی جا رہے ہو میرے آقا علیہ السلام فرماندے نے جبریل میں اپنے واسطے نہیں رو رہا میں تے اپنی امت واسطے رو رہا اوے امتیو گلیڑے والے ہو اونا شاید مینو تینو اپنا فکر نہ ہوئے جنہ ساڑھے نبی نو ساڑھا فکر لگے آئے راتی طریقی اندر میرے نبی رو لانے تھے امت واسطے رو لانے جناب جبریل واپس چلے گانے اے عرشہ والے ربا توڑا نبی اپنے واسطے نہیں رو رہا ہے اور تے اپنی امت واسطے روئی جا رہا ہے اللہ ذوالجلال نے پیغام کر لیا فرمایا واللیل اذا سجا ما ودعک ربک وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى اپنی امتی وجہ تو نہ رویا کر سونے آنچ میں تسی آنکھو گے میں انجی من لانگا جویں آنکھو گے میں انجی کر لانگا میرے مالک میں توڑیاں قدرتا تو قربان جاؤں لاکھ بار میں صدقے جاؤں میرے آقا امت واسطے راتا رو چاگ رہنے اللہ دیا عبادتوں کا لہنے کتے مانگتے تو آوان تاکہ یاران دے وچ پھر آنکھو کتے مانگتے تو آوان تاکہ یاران دے وچ کتے کلے چاکے روندے میواران دے وچ کتنا احساس امت دار سی پیر نور اور کتنا احساس امت دار سی پیر نور ساری عمر ایتا رب نو منانا گیا آگنا دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دیا راتا آپ نے اللہ دے سامنے روپے گزر جاندیاں مالک رو مناتے گزر جاندیاں آئی دے اللہ کا قرآن آندہ یار ایشوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ وعدن قسم قلیلا اوزد علیہ ورتل القرآن ترتیلا آمینہ بلال علیہ السلام دیا عبادت ہے میرے نبی اپنے اللہ کے سامنے کھلو گے مگر ہے دعا
جناب حذیفہ نے ایک رات میں آمنہ بلال علیہ السلام نال کھڑا ہوا، مینو نبی پاک دے نال نماز تہجد پڑھن دا اللہ نے موقع عطا فرما دیتا ہے۔ واہ خوش نصیبو، واہ پیغمبر پہ جان اشارو، تو انہوں رب نے کیسا احساس عطا فرمایا اور تو نمازہ پڑھن دا موقع بھی ملے اور مصطفیٰ دے پیچھے ملے ہے۔ سبحان اللہ۔ اسی بڑے فخر نہ آتے ہیں فلاں حضرت صاحب نا فلاں مولانا صاحب نے ساڈا تعلق ہے، فلاں مولانا صاحب ساڈے گھر تشریف لے آندے ہیں، اور انہاں صحابہ دی عظمت کے آگے میں جڑے آندے ہون گے ساڈے گھر آمنہ دے نال تشریف لے آندے ہیں۔ یا کیسا اعزاز ہے، سبحان اللہ۔ حضرت حذیفہ نے میں ایک رات نا نبی علیہ السلام کے نال نماز تہجد پڑھن دا موقع ملیا ہے، فرماتے ہیں آمنہ بلال علیہ السلام نے وضو کر لیا ہے، قضائے حاجت تو فارغ ہو گئے، آقا نے وضو فرما لیا ہے، آمنہ بلال رات آ کے اپنے مصلی پہ کھلو گئے، حذیفہ نے میں بھی نبی پاک دے نال کھلو گیا میں، میرے نبی نے سورہ بقرہ شروع کر دیتی ہے۔ میں سوچیا بھئی حضور کوئی پائیا پڑھ لین گے، ادھا پارا پڑھن گے تے آپ رکوع ٹر جان گے۔ حضرت نبی علیہ السلام قرآن پڑھی جا رہے، پہلا سے 12 مکمل ہو گیا، میں کیا ہونی سجدے ٹر جان گے، رکوع ٹر جان گے۔ آمنہ بلال نے دوجا پارا شروع کر